دعائے ظہور امام زمانہ علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیاً وحافظاً وقائداً وناصرا ودلیلاً وعینا حتی تسکنہ ورزقاتہ وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، رب صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ دعائے مولا کائنات ہے آپ سب کا، میرا پس پردہ میری مائیں بہنیں بیٹیاں مرشدادیوں کا اس پاک اور اس مقدس جگہ پہ آیا قدم قدم عبادت میں شمار فرمائے۔ مالک او ویڑے وستے رہن، او گھر آباد رہن، او حویلیاں آباد رہن، او جگہ آباد رہن جتھے ذکر محمد وآل محمد صدا ہوندہ ہے۔ مالک تا قیامت ذکر امام حسین علیہ السلام دی حفاظت فرما۔ میرے مالک میرے تواڈے سمیت پس پردہ میری ماواں بہنا سامنے بھی تشریف فرما ہے۔ میرے مالک جو دلی شرعی حاجات آپ نے دل چ لے کے آئے ہو یا آئی ہو، مالک امام زمانہ دے پاک صدقے میرے مولا قبول و منظور فرمائے۔ میرے مولا تمام منتا مراداں پوری فرما۔ میرے مالک ذکر امام حسین علیہ السلام دی محافظت فرماؤ۔ میرے مالک حق دا بول بالا ہوئے، کفر دا منہ کالا ہوئے، بروز معاشر ہاتھ اساں گناہگاراں دا ہوئے، دامن پنجاں دے باراں دا ہوئے، جیویے علی علی کر دے، مریے حسین حسین کر دے، نعرہ تکبیر۔ ایویں نہیں بابا جی میں حال کے حقیقی دا نا بلان دے، نعرہ تکبیر۔ میرا ویر بڑی سونی ڈیوٹی دے کے گیا ہے، الحمدللہ اس پاک ممبر تے کھڑا پورے پاکستان چ تواڈی دعا نال نوکریاں دیندے ہیں۔ بڑا سونا ذکر کر کے گیا، میں خود بھی اکھاں دا پرسا کیتا ہے، ڈیوٹی دیتی ہے، عزادار بھی ہاں، ماتمی ہاں، عزیزان بھی ہاں، اور مولا دا ذاکر بھی ہاں۔ تو بالکل تسی تھوڑے نہیں، میں بالکل مطمئن ہو کہ ایمیں پڑھنا ہے جی میں ملتان یا سکر ہزارہ پڑھدا رہنا۔ میں سمجھدا کہ اس پاک اور مقدس جگہ تے صرف اس ممبر تے کھڑ کے ایک نعرہ لوا دینا ہی بڑے مقدر دی گل ہے۔ یہ شہر رسول نگر ہے، ایتھے باتیاں گلا کرن دی ضرورت ہی نہیں، ایک قدیمی ازاہانہ ہے۔ تو نعرے دا جواب ایویں دینا جی میں نعرے لگان دا حق ہے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، آل محمد دشمنات لعنت، پاک سیدہ دے قاتلات لعنت، براشنودی محمد وآل محمد بلندتر صلوات۔ اللہم صلی اللہ۔ میرے سامنے بہت کثیر مجمع بیٹھا الحمدللہ، اور جیڑے گئے نے میرا ایمان ہے سید محمد کدی بھی مجلس نو کانڈ نہیں کردا، باقی اسی انسان ہاں، ضروری حاجات واسطے گئے نے، واپس انشاءاللہ آ جان۔ میں تواڈے نال پرومس کرنا، وعدہ کرنا انشاءاللہ آسن، ضرور آسن۔ ماتمی عزادار کدی بھی مجلس نو کانڈ نہیں کردا، اور تسی میرے واسطے بہت زیادہ ہو۔ گلچی میرے اشعار کے گل چنتے ہیں۔ میں تواڈی اجازت نال پہلا قطع اس پاک اور مقدس جگہ تے، گلچی میرے اشعار کے گل چنتے ہیں اور سن کے مضامین وہ سر دھنتے ہیں۔ لوگوں کی ہو قلت، مومنوں کی ہو قلت، تو نہ گھبراؤ ذاکر، کیوں کہتے ہیں شبیر کے ہم سنتے ہیں۔ بابا یہ وعدہ محمد وآل محمد پاک ذات دا کہ جس ٹائم تسی ازاہانہ بچھان دے ہو تو سب تو پہلے اسی محمد وآل محمد تشریف فرما ہو جاندے ہیں۔ صلوات پڑھو محمد وآل محمد پاک ذات تے۔ میں جنہ منو وقت ملے ہے الحمدللہ میں مطمئن ہو کہ تواڈے سامنے امام زمانہ دے پاک بارگاہ ڈیوٹی پیش کرساں۔ میں اپنی ڈیوٹی پیش کرنی ہے، تساں واہ واہ ماشاءاللہ سبحان اللہ نعرے دا جواب دے کے اپنی ڈیوٹی کرنی ہے۔
तुसा अपनी ड्यूटी का अजर गिनना है, मैं अपनी ड्यूटी का अजर गिनना है। एक सलवात पढ़ो मोहम्मद वाले मोहम्मद की पाक ज़ात ते। बाबा जी सारे मेरे सामने पढ़े लिखे ज़ीरक हजरात तशरीफ़ फरमाओ। कदीम दे तारीख तो जानू बंदे बैठे हो, सादात तो गैर सादात। मुल्क यमन का एक कबीला, इस कबीले का नाम है कबीला हकीमा। मैं कोई औखी गल नहीं शुरू की, तुहाडी पढ़ी गल है, तुहाडे ज़हनां दी नक्श गल है। मैं एक बड़ा पुराना वाक़या तारीख का ताज़ा कर लगा। मुल्क यमन का एक कबीला, इस कबीला का नाम है कबीला हकीमा। एक कबीला हकीमा 60,000 अफराद ते मुश्तमिल है। मैं जरा माहौल बनाने वास्ते तुहानू वाक़या सुनाया, बाद इंशाअल्लाह महिला से सुने सा। 60,000 अफराद ते मुश्तमिल एक कबीला है। एक कबीले का एक बादशाह है जिहड़ा बड़ा ही मेहरबान, बड़ा आदल, बड़ा मोहसन है। इस बादशाह का एक पुत्र आ, एक भाई, सगा भाई। बादशाह का की वतीरा हा, की रूटीन आई कि रोज़ाना ये दरबार जिस टाइम लांदा है ना, दरबार दे एक साइड ते तखत ओहदे ते ओहदा भाई, दूसरी साइड ते भी तखत या वड्डी कुर्सी ओहदे ते ओहदा बेटा। ये समात करदा खुली कचहरी असी अज दी ज़बान जिन्हों कहने। एक दिन की होया कि बादशाह दरबार च आया है। मुशीर, वजीर, बादशाह का छोटा भाई, सारे दरबार और सारे दरबारी दरबार से हाजिर हो गए, लेकिन बादशाह का बेटा नहीं आया। मुशीरा आख्या बादशाह सलामत, समात शुरू करो। बादशाह हैरान हो के आंदा यार मेरा बेटा ही नहीं आया, वो नवा लैन दो तो मैं फिर दरबार लावांगा, समात शुरू करा। काफ़ी देर हो गई, मुशीर भी परेशान। बादशाह ने कहा अपने सियाने जे मुशीर ने बुलाया तो आख्या जा हाँ मेरे बेटे की आरामगाह जाके वेख के मेरा बेटा की कर रहा, क्यों नहीं आया, अगे तो इन्नी देर कदी नहीं लगी। हैरानगी वाली गल है, परेशानी वाली गल है कि जिस वक्त मुशीर बादशाह के बेटे के आरामगाह च गया तो डेंदा क्या है कि वह अपने बिस्तर ते मुर्दा हालत पाया गया। हूँ ना लतपत बिस्तरा उदा, ये परेशान होया। हूँ आंदा अगर बादशाह नूं रहा तो सामने दसा, बादशाह जवान पुत्र की मौत दा सुन के मर ना वंजे। ये आया बड़े तरीके दे नाल, इन्हें बादशाह नूं दसिया। इन्हें आख्या कि बादशाह तुहाडे पुत्र नूं रात सुत्या पिया किसी बिस्तर ते कतल कर छोड़िया, उत्ते ते हूँ जमा है। बादशाह बड़ा हैरान, बड़ा परेशान। आंदा हूँ मैं अगर किसी ते शक करा, अगर मैं किसी ते शक करा, 60,000 अफराद का कबीला है, 60,000 तलवारा न्याम चुबारा वैसन, हाना जंगी होवे सी, मुल्क तबाह होवे सी, मैं करा कि सारे मुशीरियां नूं इकट्ठा किया, मशवरा किया। सारे मुशीर बाबा जी परेशान हैरान। उन्हां सारे मुशीरां विचों एक मुशीर मदीने वाले सईदां दा नौकर आ। इन्हें आख्या बादशाह सलामत, अगर मैं अर्ज करा तो मेरी अर्ज ते गौर कर सो। हाँ दस। बादशाह ने आख्या कि गल सुन, मेरे पुत्र का कातल लभ जाए मैं उन्होंने कतल भी माफ कर दे सा, लेकिन मेरा कबीला ना तबाह होवे। इस आख्या अगर तुहानू पुत्र का कातल चाहिए, सारे नजूमी भी फेल हो गए, सारे सियाने मशीर भी फेल हो गए। बादशाह सलामत इंज करो, एदी मैयत नू लाश नू डेड बॉडी नू पाओ ताबूत दे विच, आओ मेरे नाल काफले दी सूरत च चलिए मदीने मुहम्मद दे। ए मदीने मुहम्मद दे ताजदार ओ ने जेड़े 100 साल पहले मरे नू हुकुम बेइज़्न अल्लाह के उठा देंदे। मैं पहले अर्ज किया कि मैं अपनी ड्यूटी करनी है, तुम अपनी ड्यूटी करनी है। जेड़े बोल पे हो इमाम ज़माना तुहानू अजर अज़ीम अता फरमान। मुख्तसर करा, ये आए ने मदीने मुहम्मद दे अगे। मैं तुहाडा तरला नहीं करना, हूँ तरला करदा पिया कि हूँ जेड़े मैं अल्फाज लफ्ज़ जुल्मे बोलने ने उन्हां ते मैनू दाद भी देनी है तो नारे भी लाने ने। हूँ मुहासल आ रहा है इस पूरे वाक़े का। मदीना मुहम्मद पहुँच गए, ए मुशीर अंदर गया, अस्सलाम वालेकुम या रसूलुल्लाह।
وعلیکم السلام. ہاں بھئی کدھر آئے ہو؟ بادشاہ یمن تو آئے ہیں. میرے بادشاہ دے پتر نو کسے قتل کر دیتا ہے, قاتل دا سراغ نہیں پہ لگدا, کسے طریقے قاتل دا پتہ لگ جائے. سرکار فرمایا ایڈی تے گل ہی نہیں, اے تے میرا ویر علی کر دے سی. اچھا سرکار امیر کائنات آئے, او دی ڈیڈ باڈی سامنے رکھی. سرکار مولا میرا کائنات اینا سارے دے پاسے ٹیک کے آندے نے کہ ہون منو دسو ماجرا کی ہے. مشیر اگے واد کے ہاتھ جوڑ کے آندے مولا اینو رات پہ کسے قتل کر چھوڑے آئے, قاتل دا پتہ نہیں. بادشاہ آندے اگر میں کسے تے شک کرا 70,000 60,000 تلواراں نے آج باہر آوے سن, ہانا جنگی ہوئے سی, میرا قبیلہ تباہ ہوئے سی. اگر قاتل دا پتہ چل جائے, سرکار مسکرا کے فرما دینے مینوں پہچان, میں عام مسجد دا ملا نہیں, میں علی ہاں. نعرہ حیدری. سرکار فرمایا آئے تے سارے دے پواندی کھڑے ہو جاؤ. سارے پواندی پیر والے سائڈ تے کھڑے ہو گئے. مولا میرے کہنا سیر والے پاسے سراندی کھڑے ہو گئے. سرکار مسکرا کے بادشاہ دے پاسے دیکھ کے آندے نے ہون دس اے دسے منو کنے قتل کیتا یا میں علی ابن ابی طالب دساں. سرکار تسی خود دسو دا قاتل کون ہے. سرکار فرمایا اٹھ بھائی میں علی دے حکم نال. سرکار عیسیٰ تے آندے نا کم بے اذن اللہ. سرکار میرے کہنا فرمایا کم بے اذن نہیں, اٹھ میں علی دے حکم نال. ایک کلمہ پڑھدا اٹھ کے بیٹھا. مولا فرمایا ہاں دس بھائی تیرا قتل کنے کیتا ہے. اے اپنے بابا دا پاس دیکھ کے آندہ ہے منو میرے سکے چاچے قتل کیتا ہے. وجہ جائیداد, لالچ, زردہ دولت لالچ. ٹھیک ہے سرکار فرمایا ہونے مر جائے. بادشاہ عرض کی تھی مولا اینو تھوڑی کی زندگی ہور دیو کہ قبیلے دے سامنے جا کے دسے کہ میرا قاتل کون ہے. سرکار فرمایا جاؤ دے دیتی. میں علی دا وعدہ ہویا اے جنی دیر تک دسے گا نہیں انی دیر تک مرے گا نہیں. قافلہ واپس آیا, مدینے تو باہر نکلیا. اس بندے دے ذہن چاہیا, شہزادے دے ذہن چاہیا جنہوں زندہ کیتا ہا کہ عقل دا اندھا جیڑا علی تینو یمن تک زندگی دے سکتا ہے زندہ کر کے, کیا تینو اور زندگی نہیں دے سکتا. اینے چھلانگ لئی گھوڑے تو واپس گیا. آندہ مولا تو انہوں واسطہ اپنی جد پاک دا منو تھوڑی جنی زندگی ہور دے دیو. امیر کائنات نے آکھا جا تو واسطہ یہ ایڈا بڑا پایا ہے, تینو 20 سال حسن دے صدقے جی, 20 سال مولا حسین دے صدقے جی, 40 سال زندگی دے دیتی. بڑا خوش اے جان لگا. مولا فرمایا بندہ خدا واپس آ. واپس آیا. حسن بیٹا جی بابا جان او تھے الماری دے وچ اشرفیاں دی تھیلی پئی ہے, او لے آؤ. اے گل بڑی سنن والی ہے. مولا حسن مجتبہ نے او تھیلی لے آندی, سرکار میرے کے نام دے ہتھاں تے رکھی. مولا فرمایا اے لے, اے اشرفیاں نے اے لے جا. آندہ مولا میں تے بادشاہ دا پتر ہاں, میں تے سلطنت دا وارث ہاں. گل غور والی ہے, میں تے بادشاہ دا پتر ہاں, میں سلطنت دا مالک ہاں, میں وارث ہاں یمن دے قبیلے دا, 60,000 افراد دا وارث ہاں. پھر مولا منو اینا شرفیاں دی کیڑی ضرورت. سرکار فرمایا او عقل دا اندھا تو ہون بھی میں عادل علی امام نو پہچان نہیں سکیا. اگے زندگی دیتی سی تینو اللہ نے, او دا رزق بھی تینو اللہ دے رہا سی. ہون 40 سال میں علی حسنین دا صدقہ دیتی ہے تے رزق بھی میں علی دے کے بھیج رہا. بسم اللہ سارے جواب دے سو. بازو بلند کر کے حیدری. بڑی مہربانی, صلوات پڑھ محمد والے محمد پاک ذات. نہیں بھائی میں ریکویسٹ کرنا, ترلا کرنا ہاتھ باندھ کے, اس صلوات ایک ایسی عبادت ہے کہ اے دے وچ اللہ بھی شامل ہے. میں ثبوت دینا. بسم اللہ الرحمن الرحیم. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. بلند صلوات. اللہم صلی. جی ہے اجازت میں ڈیوٹی شروع کرا خطبہ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم.
الحمدو للہ رب العالمین الصلاة والسلام علی اشرف انبیاء والمرسلین بلند صلوات یا زہرہ سیدنا و نبینا و طبیب قلوبنا و شفیع ذنوبنا بالقاسم محمد صلوات الصلاة والسلام علی وولیہ وآہیہ ووارث علمہ علم الاولین والآخرین نعرہ حیدری بے مثل علی ہے میڈے واگوں شاہ شرف الدین بو علی کلندر 12 سال واحدے پانی جی کھڑ کے عبادت کی تھی واحدے پانی تسی بہتر سمجھ دے ہو نال دریا ہے وقدے پانی جی 12 سال بعد ندائے گئے بھائی مانگ شاہ شرف الدین کے منگنا چاہنا ہے ہاتھ باندھ کے عرض کی تھی مولا منو علی بنا دے ہو نہیں شاہ شرف الدین کچھ اور مانگ تو علی نہیں بڑھ سکتا ود 12 سال وعدے پانی جی کھڑ کے عبادت کی تھی 24 سال بعد ندائے گئے بھائی مانگ شاہ شرف الدین کی منگنا چاہنا ہے ہاتھ باندھ کے عرض کی تھی مولا منو علی بنا دے ہو آواز قدرت شاہ شرف الدین تے کو 12 سال پہلے بھی دسایا ہا کچھ اور مانگ وال 12 سال وعدے پانی جی ٹوٹل 36 سال وقدے پانی جی کھڑو کے عبادت کی تھی 36 سال بعد ندائے گئے بھائی مانگ شاہ شرف الدین کی منگنا چاہنا ہے ہاتھ بن کے آواز دے کہ آدھنے مولا منو علی بنا دے ہو آواز قدرت آئیے بے مثل علی ہے میڈے واگوں تے میڈے واگوں صاحب کمال قانون اٹل ہن ذات میڈی دے زد لانی میڈے نا تے لاکھ سال عبادت کربا میں تے کنڈا سے دیوا ایک گالے کیڑی تو پاک بلال دی دہڑی دا نہیں بڑھ سکدا ایک وار بسم اللہ اے تھوڑا بول پینا تھوڑا داد دینا میرے واسطے میں جی سمجھنا کہ کروڑاں تو بات دے حیدری آلی صلوات پڑھو محمد والے محمد پاک ذات سائیہ دا فرمان کہ ہر مجلس نو ہر محفل نو میں کوئی بھی لفظ ادا کراں گا کوئی بھی قصیدہ یا شعر سائیہ دے فرمان دے مطابق مولا کائنات دا فرمان ہے کہ مجلس نو زینت دیو ہر مجلس نو زینت دیو میرے ویر علی دے ذکر دے نال اور جس جگہ بھی مجلس بپا کرو میرے حسین دا ذکر کرو کیوں حسین و منی و انا من الحسین حسین مجھ سے ہے اور میں حسین سے ہوں میں آقا حسین بادشاہ دی پاک شان دے وچ ایک دو شعر پڑھ کے اور صبح ایک مسائد ایک دو شعر پڑھ کے ایک دو بند پڑھ کے طالب دعا ضرور پڑھو محمد والے محمد پاک ذات حق نبھانا یکم محرم نہیں 28 ذوالحج تو لے کے ہون تک مسلسل نوکریاں تہاڈیاں سادات و مومنین ماواں بہناں دیاں دعاواں نال وقتی مالکاں انہیں دے دیتے نے کہ صبح و شام نوکریاں پھر عزاداری بھی زنجیر زن میاں ماتمی میاں میرے خیال تساں ویکھیا ہونا میں پیر باقر شاہ نال نوہ بھی پڑھایا ہے مرثیہ بھی پڑھے تے اگر آواز تھکن ہے اگر کوئی غلطی کوتاہی ہو جائے تے معذرت سوزی میرے تھکے نہیں ورنہ میں سوزیاں نال ہی پڑھ دوں حق نبھانا مہربانی حق نبھانا میرے حسین کا ہے
بابا سارے جواب دے انجے ہی گل ہے نا جی میں مولا حسین بادشاہ حق نبھایا ہے میں کو نبھا سکتا ہے حق نبھانا میرے حسین کا ہے حق نبھانا میرے حسین کا ہے حق نبھانا میرے حسین کا ہے زمانہ میرے حسین کا ہے زمانہ میرے حسین کا ہے صلوات جن پہ حالق درود پڑھتا ہے جن پہ حالق درود پڑھتا ہے وہ گھرانہ میرے حسین کا ہے وہ گھرانہ میرے حسین کا ہے اور میرے گھر میں چراغ روشن ہے میرے گھر میں چراغ روشن ہے آنا جانا میرے حسین غور ہے میرے گھر میں چراغ روشن ہے میرے گھر میں چراغ روشن ہے آنا جانا میرے حسین کا ہے بڑا تو رئیس بندہ پھردا ہے بڑا تو زمیندار بندہ پھردا ہے میری ایندیاں زمینہ میرے ایندے اناج میرے ایندے گودام میں تینوں دسا یہ جو دنیا اناج کھاتی ہے یہ جو دنیا اناج کھاتی ہے دانا دانا میرے حسین سبحان اللہ میرے واسطے بڑی داد ہے میری پہلی ڈیوٹی ہے بڑی داد ہے میرے واسطے دانا دانا میرے حسین کا ہے صلوات یا علی فضائل میں چھڈو سا لیکن علی حق بے شک سچ علی بے شک علی دوے بازو بلند کرو ہاتھ علم دی شبیہ بنا کے اچھا نعرہ حیدری جس کو کعبہ تم آج روپیہ جو 6-7 لاکھ لا کے حج کرن جانا ہے تینوں اس گل دا پتہ ہے کہ حج قبول بھی ہے کہ نہیں آنے کعبے جا کے طواف کر کے ہونا ہے ٹکرا مار کے ہونا ہے تے ایتھے آ کے مولا حسین دا گھوڑا ڈکنا ہے نکاح ٹوٹ جاتا ہے میں تینوں دساں بڑیاں تمامے گریاں پاکستان آ کے کرنا ہے جس کو کعبہ تم آج کہتے ہو جس کو کعبہ تم آج کہتے ہو گر پرانا میرے حسین سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میرے واسطے بڑی داد ہے عزت بھی بڑی تھی تو مصیبت بھی بڑی تھی عزت بھی بڑی تھی تو مصیبت بھی بڑی تھی آباد کس طرح سے یہ صحن فاطمی ہوا
لگی کس کی نظر کہ یہ گھر ماتمی ہوا. مینوں اس پاک ممبر دی قسم ہے کوئی بھی ذاکر کوئی بھی عالم مصائب پردہ ہے پسے پردہ میرے پیچھے سائڈ تے سامنے میری ماواں بہناں مرشد زادیاں بھی نے تسی بھی تشریف فرماؤ. مینوں اس گل دا یقین ہے کہ پردے چ میری پاک سین بھی آئے نے امام سجاد بھی سامنے تشریف فرما رہے. مینوں اس پاک ممبر دی قسم ہے رونا رواونا کسے ذاکر دا کمال نہیں اے فن نہیں اے حسرت ہے اے موجد ہے اس اجڑی تے لٹی سین دا جڑی بن چادر سکے ویر دی لاج تو ہاتھ مڑ دیا ٹر گئی. اور مینوں اس پاک ممبر دی قسم ہے میری ماواں بہنا میری مرشد زادیاں میری بیٹیاں کدی بھی بے پردہ نہ ہوو. پاک بی بی تشریف فرما ہوندیاں نے اور جیڑا میری ماواں بہنا میرے بزرگوں تسی روندے ہو اے تواڈے آنسو ضائع نہیں جان گے. اے بزم ہی ایسی ہے اے محفل ہی ایسی ہے. کیوں؟ یہ بزم وہ بزم ہے جہاں آتی ہے زہرا. بقیہ چھٹ کے میری پاک سین آئے ہوئے. یہ بزم وہ بزم ہے جہاں آتی ہے زہرا. یہ عشق وہ موتی ہے جو لے جاتی ہے زہرا. اور جب مومنوں میں شور و بقا پاتی ہے زہرا تو رو کر شبیر سے فرماتی ہے زہرا. کیڑی گل؟ کب ان کے حقوق ادا مجھ سے ہوتے ہیں بیٹا ارے قربان میں ان پہ جو تجھے روتے ہیں بیٹا. میں اپنی عبادت کر دی ہے تسا اپنی عبادت کرنی ہے. رونا رواونا مقدر ہے. پاک بی بی دا فرمان ہے کہ میرے حسین نو ہی جی رو جی میں جوان پتر دی لاج تے رو بھی دے. اگر کسی نو آنسو نہیں ہوندا تو روڑ والی شکل بڑھا دے. اگر روڑ والی شکل بھی نہیں بڑھا سکتا تے چہرہ تھلے کر لے سر جھکا کے اللہ آکھے پاک بی بی تیرے لیے اکبر دا وڈا ارمان. 1400 سال تو بعد اور ملا حالے بھی تو پوچھنا کہ حسین کی ہے. حالے بھی تو ٹیلی ویژن دے مناظرہ تے آنا کہ حسین کون ہے تے یزید کون ہے. میں تینوں دسا نا تو حالے بھی بڑی بے شرمی دے نال پوچھنا کہ حسین کون ہے. میں تینوں دسا حسین کیا ہے. اجا بھی پوچھدا ہے حسین کیا ہے اجا بھی تو اجا بھی پوچھدا ہے حسین کیا ہے اجا بھی تو. حسین دکھیاں دا آسرا ہے حسین دکھیاں دا آسرا ہے حسین ہر مرض دی دعا ہے. اجا بھی پوچھدا ہے حسین کیا ہے اجا بھی تو. حسین دکھیاں دا آسرا ہے حسین دکھیاں دا آسرا ہے حسین ہر برز دی دعا ہے. اجا بھی پوچھدا ہے حسین کیا ہے اجا بھی تو. 1400 صدی دا ملا 2021 دا ملا. میں تینوں دسا تیرا جوان پتر مر جائے تو پیچھے ہو کے شامیانے دے پیچھے کھڑا ہوئی پتر نہ روی. میں تینوں دسا حسین کیا ہے. حسین اکبر دی لاش چا کے ہتھاں تے اصغر جیا کوہا کے. حسین اکبر دی لاش چا کے ہتھاں تے اصغر جیا کوہا کے. تے غازی جیسا برا مرا کے حسین سجدے چی سر کٹا کے حسین زہمہ چی زہم کا کے حسین زہمہ چی زہم کا کے نماز تے کو سکھا گیا ہے اجا بھی. 14 صدی دا ملا. میں تینوں دسا جا اپنے گھر جا. تیرے گھر چ 4 رشتے لے. ایک تیری ماں دا رشتہ ایک تیری بہن دا رشتہ ایک تیری زال بیوی دا رشتہ ایک تیری دھی دا رشتہ. میں تینوں دسا ہے 4 رشتے کتھوں لبے نہیں. تو بڑیاں گلاں کردا ہے حسین کیا ہے ہو از حسین حسین کیا ہے. میں تینوں دسا تو بڑا غیرت مند بننا ہے جو میری دھی دا پردہ نہ آیا ہوئے. میں تینوں دسا ہے پردہ کہیں بچایا ہے. حسین دے بین حسین دی بین دی اے چادر ہے تیڑیاں دیاں دے سر تے. حسین دی بین دی اے چادر ہے تیڑیاں دیاں دے سر تے. ہاں جی آقا حسین کو سونا دین نہیں بچایا
کو آسان دین نہیں بچایا اور میری ماں بہنا ہر ماں بہن دا دل کردا ہے ربیع الاول گزر دیئے میں اپنے بھرا کو لاڑا بڑے سا بندرا بڑے سا میری ماں بہن اے میں حسوسی اپنی ماں بہن واسطے بند پڑھا لگا بسم اللہ الرحمن الرحیم انا للہ و انا الیہ راجعون ہر ماں دا دل کردا ہے میرے پتر دی شادی ہوئے میں والا نو حساب لاواں ہر بہن دا دل کردا میرے ویر دی شادی ہوئے میں ہتھاں تے مہندی لاواں میں پلو بننا میں گانے بننا میں لاگ لواں میں واگ بڑھائی لواں میں تینوں دساں ایک 13 سال دے بندرے دی شادی سناواں کیڑی شادی میں ہوں بندرے دی آیا شادی پڑھدا جے ہون دی مہندی لائی جیندی لاش انوکھے رنگ دے وچ وہ شاریت تو آڑ کے چائی جیندی امڑی پوچھیا میڈا قاسم کتے ہے شاہ گٹھڑی کھول وکھائی مامو بندرے دا چمڑ لگی تصویر نظر نہ چم سہرے بیٹھی ماں سمجھاوے تے اے بچڑا حسن رضا دا میڈے چٹے سر دی لاج رکھی سامان ہے بیوہ ماں آج کتوا دیئے ودا بوسے دے دے تے کو لک لک پیو سگرا دا جڑے دی دی حسن کو زہر ملی اندہ ٹوٹ گیا مانے برادا آخر ایک دو بانتے دعا مل گئی اجازت شہزادہ قاسم نے سونی جنگ لڑی ایک کمینے سارے رل کے حملہ کیتا سرکار علامہ نسیم عباس رضوی صاحب فرمیدن کہ قاسم زین تے ہاتھ قاسم ہا زمین تے آئے تے تقسیم ہو گیا سرکار حسین نو پتہ لگا جو قاسم زین تو زمین تے آئے ترے استگاہ سے بلانے کی تیرے مولا کربلا دے میدان قاسم کی تھلتا ہے کوئی آواز نہیں آئی وال بیعت استگاہ سا بیعت کیتا ہے قاسم کی تھلتا ہے کوئی آواز نہیں تیسری والی سرکار امام حسین آکے قاسم میں حکم امام اڈینا دس کی تھلتا ہے منو اس پاک ممبر دی قسم سامنی آواز آئیے چاچا میں اتھلتا پچھو آواز آئیے چاچا میں اتھلتا کھبی آواز آئیے چاچا میں اتھلتا سجی آواز آئیے چاچا میں اتھلکا منو اس پاک ممبر دی قسم گوڑیاں دے سنبا جو آواز آئیے چاچا میں اتھلتا امام حسین نے کیڑا کام کیتا ہے اپنی ابال آئیے کربلا دی تبتی زمین تے رکھی شہزادہ قاسم دے لاج دے ٹکڑے چن کے ایک گٹھی بنا کے مولا حسین ایمیں چکی ہے جو چھوٹا بال چاہیے ہے میرے پاس ہے بر جائیے ماں ایک قاسم ہے پاک بی بی رو کے فرماتے ہیں حسین میرے قاسم وفا نہیں کی تھی میرے قاسم جنگ نہیں کی تھی مولا حسین رو کے فرماتے ہیں بر جائیے ماں جی میں قاسم جنگ کی تھی میں کہ ناچ کے جنگ نہیں کرنی ہے حسین اگر قاسم جنگ کی تھی یہ شہید ہویا ہے پھر قاسم دی لاش کیوں نہیں لے کے آئے یا باندے دفنا ہے مولا حسین دی اکھینی کو سامر دے بدل مولا حسین دی کوک نکلی ہے برجائیے مدے پاسے دے کے آدھے نے جے دفن دے قابل لاش ہوندی تے اوندہ بن وچ میں دفنائے کوئی حصہ نہیں میں کو ثابت ملے آبوں پھر آوچ سہرا پاک بی بی آخری بند پاک بی بی نے کیڑا کام کیتا ہے میرے این سنٹر دے وشلالہ قاسم دی لاج دی گٹھ رکھی ہے گرا کھولی ہے پاک بی بی نے منہ تے پٹنا شروع کیتا ہے کربلا دی رے سر چپائی پاک بی بی کیڑا کام کیتا ہے شہزادہ قاسم دی لاج دا ایک ٹکڑا چین دینے چم دینے غور نہ دے دینے ہاں نہ رکھ کے زمین تے رکھ دین وال دوسرا ٹکڑا چین دین چم دینے غور نہ دے دینے ہاں نہ لا کے زمین تے رکھ دینے سرکار حسین علیہ السلام رو کے فرما دینے بڑھ جائیے اماں کے ودے گلیں دے ہو پاک سین رو کے فرما دینے ودی بھرک گلیں دیا چہرے دے تے منہ پتر دا چمڑا آمی میں کو نہیں لب دے رخسار پتر دے بہو ڈٹھین باندے تو میں کو نہیں لب دا ہاتھ گانے والا تے ڈاڈا ظلم کما گے شامی
सड्डो एमडी नू उजड़ी को थिवे वारस नाल कला